اپنے بچیاں نو دین دے کاری بنائیے، اپنے بچیاں نو قرآن دے حافظ تے کاری بنائیے، اپنے بچیاں نو دین دے خادم بنائیے۔ لکھاں روپیہ خرچ کر دیندے ہو، بیٹا ڈاکٹر بن جائے، بیٹا انجینئر بن جائے، ضرور بنائیے، اسلام نہیں جے روک دائے۔ لیکن یارو اجڑا تانوں امت دا اعزاز ملے ہے، اس اعزاز نو کیویں پورا کرنا ہے؟ اگر ساڈے بچے قرآن نہیں جے پڑھن گے، اگر ساڈے بچے حدیث نہیں پڑھن گے، اسی علماء دے وارث کیویں بن جاواں گے؟ اور حضرات آئیے، دل خون دے آنسو روندا ہے اس ویلے جدوں اسی علماء دی تذلیل کرنا شروع کر دیندے ہیں۔ اسی علماء نو اس لین دے اندر رکھیا ہوئے ہے جتھے نائی بہندا ہے، اسی چاہنے ہیں ساڈا مولوی بھی اوتھے بیٹھے، جتھے جناب پنڈ دا کمی بیٹھا ہے اسی چاہنے ہیں ساڈا مولوی بھی اوتھے رہے۔ اے تہاڈی گل نہیں کر رہے، معاشرے دی گل کر رہے ہیں۔ چند دن پہلا دی گل ہے، ایک پروگرام تے پہنچے ہاں پنڈ دے اندر، تے گڈی دے اندر بیٹھے ہی آواز آئی، کہندا ایک آ گیا مولوی صاحب، ایک آ گیا دوجا بھی پہنچ ہی جاؤ گا۔ انہاں کا ادب و احترام علماء کرام دا۔ حضرات خود دین نہیں پڑھ سکتے، بچیاں نو نہیں پڑھا سکتے، تو جنہاں نو اللہ نے اے شان دیتی ہے انہاں دا ادب کر کے، انہاں دی عزت کر کے، انہاں دے باں بازو بن کے کیوں نہیں جے شامل ہو جاندے؟ آج علماء پریشان نے، اللہ دی قسمیں دن رات سفر کر کے لوگاں نو قرآن دی دعوت سنان والے، اگیوں گالاں بھی پہندیاں نے، اگیوں چھڑکاں بھی پہندیاں نے جے کتے لیٹ ہو جائیے۔ پرسوں 14 تسی سوشل میڈیا تے ویکھ رہے ہو، مولانا عبدالرزاق ساجد حافظہ اللہ تعالی ایک جلسے تے نہیں گئے، کوئی مجبوری بن گئی، تے انہاں فیس بک تے لکھیا کہ مولوی دیوس استغفر اللہ۔ اگر ساڈے معاشرے اندر انجی ریا منو دسو تے صحیح نام عیسائی یہودی کدی ویکھیا جے کہ انہاں دا جیڑا راہب ہوئے، انہاں دا بڑا ہوئے، انہیں کدی ریڑی لائی ہوئے؟ انہاں دے کسے بڑے نو ویکھیا ہوئے کہ کاروبار کردہ ہوئے؟ لیکن ساڈے لوگاں دا ہی ضمیر ہے۔ ایک گاؤں دے اندر میں ایک بچہ بھیجے ہے کہ انہوں امام رکھ لو، تے پنڈ دا مسجد دا بڑا بابا کہن لگا تنخواہ تے نہیں دے سکدا، پتر او 2 کنالاں جگہ اندر سبزی بیج کے تے بیچ لیا کرتے گزارا کر لیا۔ اے حالات اے دے نال میں علماء نو بھی آکھاں گا کہ جے لوگ تانوں عزت دیندے نے اپنی عزت نو قائم رکھن دی کوشش کریا کرو۔ جے لوگ تواڈے پیراں تھلے پھلاں دیاں پتیاں وچھاندے نے اس قرآن دی وجہ نال، اس حدیث دی وجہ نال کہ نبیاں دے وارث نے، تے تانوں وی چاہیے اپنی عزت نو قائم و دائم رکھو۔ نہ کریا کرو 2 تھاں تے ٹائم دے کے نہ پہنچنا ہے۔ لوگ تواڈے واسطے خرچے کردے نے، لوگ تواڈے واسطے پیسہ خرچ کردے نے، اسی جدوں انج کردے ہاں پھر لوگ متنفر ہو جاندے نے۔ آئیے توجہ کرنا ہے، فرمایا العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے۔ حضرت